ساڈی پنجابی دی شاعری دی اک صنف ہے بولیاں۔ اوہ چند بولیاں پیش کریساں، امید ہے تہاکوں پسند کرسو۔ اوہدی اکھ وچ ہن جگراتے، اوہدی اکھ وچ ہن جگراتے، گل پوری دسدا نہیں۔ واہ، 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 بہت، بہت۔ اوہدی اکھ وچ ہن جگراتے، گل پوری دسدا نہیں۔ دسدا نہیں۔ تے انج گل کوئی سجناں کیتی، انج گل کوئی سجناں کیتی، پنڈا میرا دکھدا رہیا۔ واہ، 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 کیا بات، کیا بات۔ بہت، بہت۔ دوبارہ، دوبارہ سر۔ انج گل کوئی سجناں کیتی، پنڈا میرا دکھدا رہیا۔ اوئے ہوئے ہوئے۔ تے اتھوں لگدا ہے چن میرا لنگھیا، اتھوں لگدا ہے چن میرا لنگھیا، مخلوق ساری کملی ہوئی۔ آہا، واہ، واہ، واہ۔ تے میں آکھیا سی حقہ نہیں بولنا۔ میں آکھیا سی حقہ نہیں بولنا، ایہہ پھٹ کیوں پھٹ پئے نیں؟ واہ، واہ، واہ۔ میں آکھیا سی حقہ نہیں بولنا۔ کیا بات۔ ایہہ پھٹ کیوں پھٹ پئے نیں؟ تے بولی لکھیا ہے، اسی رکھیاں بنیرے تے بتیاں۔ آہا۔ اسی رکھیاں بنیرے تے بتیاں، چانن کوئی ہور لے گیا۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ اسی رکھیاں بنیرے تے بتیاں، چانن کوئی ہور لے گیا۔ تے بولی خاص طور تے نوجواناں واسطے کہ اج پہلی واری اوہنے سانوں تکیا۔ اج پہلی واری اوہنے سانوں تکیا، لوکاں ڈھڈ پیڑ پے گئی۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ اج پہلی واری اوہنے سانوں تکیا، کیا بات۔ لوکاں ڈھڈ پیڑ پے گئی۔ تے بولی لکھیا ہے کہ میں تیرے ول انج ہا تکیا، میں تیرے ول انج ہا تکیا، نکا بال جیویں لوسدا رہوے۔ واہ، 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 واہ۔ میں تیرے ول انج ہا تکیا، نکا بال جیویں لوسدا رہوے۔ ثقلین صاحب، تہاڈے واسطے کہ ہک جھاڑ وچ ہائی میرا آلھنا۔ ہک جھاڑ وچ ہائی میرا آلھنا، میں ککھ اوہدے سامنے دتا۔ تے جناب شہزاد صاحب، کہ کوئی کھاڈے وچ بھریا پانی، کوئی کھاڈے وچ بھریا پانی، میں ہنجواں چ تردی پھراں۔ واہ، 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 واہ۔ کوئی کھاڈے وچ بھریا پانی، کیا بات ہے جی۔ میں ہنجواں چ تردی پھراں۔ تے اج کل معیشت نے، جیویں مہنگائی نے اثر کیتا، اسے طرح شاعری تے وی اثر ہویا ہے۔ تے بولی ویکھنا کہ ہن پیار نال بھکھ نہیں لاہندی۔ ہن پیار نال بھکھ نہیں لاہندی، چلھا مینوں بال کے وکھا۔ واہ، واہ، واہ۔ ہن پیار نال بھکھ نہیں لاہندی، چلھا مینوں بال کے وکھا۔ کیا بات۔ تے اک رات دا منظر کہ تھک گئی ہاں میں گن گن تارے، تھک گئی ہاں میں گن گن تارے، وے ککڑو بانگ چا دے۔ واہ، واہ، واہ۔ کمال، کمال۔ تھک گئی ہاں میں گن گن تارے، وے ککڑو بانگ چا دیو۔ تے میں ہاں چٹڑی کپاہ دے وانگوں، میں ہاں چٹڑی کپاہ دے وانگوں، توں چرخے تے کتدی رہی۔ واہ، واہ، واہ۔ میں ہاں چٹڑی کپاہ دے وانگوں، توں چرخے تے کتدی رہی۔ تے میرے سینے وچ اگ کوئی وکھری، میرے سینے وچ اگ کوئی وکھری، تندوراں دی مثال نہ دے۔ واہ، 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 واہ۔ میرے سینے وچ اگ کوئی وکھری، تندوراں دی مثال نہ دیویں۔ تے بولیاں تاں ڈھیر ساریاں، آخری بولی پیش کر رہے ہیں کہ ایہہ کیہو جہے جانجی آئے، ایہہ کیہو جہے جانجی آئے، کڑی نہیں جہیز لے گئے۔ واہ، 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 واہ۔ ایہہ کیہو جہے جانجی آئے، کڑی نہیں جہیز لے گئے۔ جہیز آ۔ تے آخر اک ہور مینوں یاد آ گئی کہ تینوں آکھیا سی چھیتی نال آویں۔ تینوں آکھیا سی چھیتی نال آویں، پراہنے کوئی ہور آ گئے۔ واہ، واہ، واہ۔ پراہنے کوئی ہور آ گئے۔ واہ، واہ۔ منظر ویکھیا کہ پرانے آ کے ٹر گئے سارے، پرانے آ کے ٹر گئے سارے، میرے آٹے وچ ہتھ رہ گئے۔ واہ، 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 واہ۔ پرانے آ کے ٹر گئے سارے، میرے آٹے وچ ہتھ رہ گئے۔ واہ، واہ۔ بہت شکریہ جھوک ٹی وی دا، گورنمنٹ کالج جھنگ دا، پنجابی ڈپارٹمنٹ دا، دوستاں دا، بہت شکریہ۔